الله ببدر وأنتم أذلة فاتقوا الله لعلكم تشكرون. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك سيدي يا خاتم النبيين. اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا حضور نبی رحمت شفیع معظم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دی بارگاہ اقدس دے اندر ہدیہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام سامعین کرام، حسب وعدہ اج دا جو موضوع ہے وہ ہے غزوہ بدر دے حوالے دے نال، جس نو اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید دے اندر یوم الفرقان دے لقب مبارک تو پکارے ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ہجرت مبارک تو دوسرے سال بعد یعنی کہ 2 ہجری دے اندر اے مارکہ پیش آیا ہے، جس دیاں کوئی جنگی تیاریاں نہیں کیتیاں گئیاں کہ پہلے کوئی مہم تیار کر کے جنگی سامان آلات تیار کر کے اس تو بعد جنگ لڑی جائے۔ اس واقعے دے اندر ہزارہا اللہ رب العزت دیاں حکمتاں نے اور اسلام دی سر بلندی ہے۔ توجہ میرے وال، پیارے محبوب علیہ السلام مکہ وچوں ہجرت فرما کے مدینہ تشریف لے کے آئے۔ جو مدینہ تشریف لے کے آئے دوسرا سال مبارک ہویا تو حضور علیہ السلام نے اپنے غلاموں نو اعلان فرما دیتا کہ جیڑا بھی جس حالت دے اندر سی او پیارے محبوب دے فرمان دے اتے ٹر پیا۔ کوئی لمبا چوڑا لشکر نہیں، جنہ لوگاں تک آواز پہنچی وہی حضور دی بارگاہ چ حاضر ہو گئے۔ 313 بندیاں دے اتے قافلہ مشتمل ہے، 313 لوگ نے اس قافلے دے اندر۔ مجاہدین دی تعداد جو اسلام دی ہے، مسلمانہ دی ہے، حضور دے جان نثاراں دی 313 صحابہ کرام نے
ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ ایک روایت دے مطابق 80 اونٹ نے، ایک روایت دے مطابق 70 اونٹ نے، 3 گھوڑے نے، 8 تلواراں نے تے 6 زیراں نے جڑی حفاظت واسطے پائیاں جاندیاں نے۔ اے مسلماناں کولوں سازو سامان نے 313 بندیاں کولوں 8 تلواراں تے 6 زیراں نے۔ سبحان اللہ نہیں نکلی کیونکہ اس چیز نال توجہ نہیں نا، تعلق نہیں اسلام نال، ٹھیک ہے۔ آپاں سبحان اللہ یودوں آکھنی ہے جدوں کوئی شیر آیا کہ جنگی آلات بھی پورے نہیں، ہتھیار بھی پورے نہیں، سامان بھی پورا نہیں، تے حضور دے جان نثاراں دی فوجیاں دی جڑی تعداد ہے صحابہ کرام دی وہ 313 بندے نے، تے انہاں دے مقابلے وچوں 950 تو بھی زیادہ بندہ ہے، 950 تو بھی زیادہ بندے نے۔ ادھر صرف 70 اونٹ نے، ادھر 700 اونٹ نے کافراں کولوں، اتھے 3 گھوڑے نے مسلماناں کولوں، ایک روایت 2 آئے نے، زیادہ 2 مشہور نے، چلو 3 گھوڑے مسلماناں کول نے، اتھے 100 گھوڑے دا اہتمام بھی انہاں کول ہے۔ مسلماناں کولوں 8 تلواراں نے تے انہاں کولوں 950 تلواراں نے تے 950 ہی انہاں دیاں زیراں نے۔ او کافراں دے ہر فوجی کولوں آلات بھی پورے نے، ہتھیار بھی پورے نے، سارے معاملات رکھدا ہے، لیکن مسلمانہ دی تعداد بھی تھوڑی ہے تے تعداد دے مطابق ہتھیار بھی کول کوئی نہیں، ٹھیک ہے، لیکن وہ گھبرائے بھی نہیں تے پریشان بھی ہو نہیں ہوئے۔ رکھ دے پتر، رکھ دے، جڑ لاکھ روپیہ رکھ دے نوتے، ہتھیار بھی پورے نہیں لیکن جذبہ ایمانی ویکھو، اے ایمان جیسی قوت ہے جیڑی اس میدان وچ اتار رہی ہے، اور خود مصطفیٰ کریم دی ذات مبارکہ بھی نال ہے۔ واقعہ کیوں پیش آیا، کیویں بنیا، ایک علیحدہ موضوع ہے۔ آپاں صرف جذبہ جہاد بیان کرنا ہے بھی صحابہ کرام دے اندر کنہ ایک جذبہ ہے، صرف کلے صحابہ وچ نہیں، صحابیہ بھی نے۔ جدوں اعلان جنگ ہویا تے حضور علیہ الصلوۃ والسلام دے ایسے صحابیاں آئیاں اپنے بچے لے کے، 6 مہینے دے بچے حضور دی بارگاہ وچ پیش کیتے کہ یا رسول اللہ لڑ تا نہیں سکن گے لیکن کوئی وار تا روک لین گے نا۔ ہن اس کو سبحان اللہ تھوڑی جی بنی ہے، تھوڑا جی ماحول بنیا، سبحان اللہ، چلو اللہ تعالیٰ توفیق دے وے، ہاں تھوڑے جے بولو گے نا پھر تو کوئی پریشانی ہے تو بھی تھوڑی دور ہو جائے کہ سبحان اللہ۔ مدینہ شریف دے اندر پیارے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا، بلال اعلان فرما دیو، الجہاد الجہاد، لوگو جہاد واسطے تیار ہو جاؤ، نبی دا حکم آ گیا جی، اللہ تے دے رسول دا حکم آ گیا، جہاد واسطے نکلو۔ پھر جس عالم دے اندر، جس حال دے اندر مصطفیٰ دے صحابہ سن، ننگی پیری ٹر پے، کسے دے گل صرف قمیض جناب والا، کسے گل صرف جناب کسے دے لک وچ دھوتی ہے، پیروں ننگے نے، سروں ننگے نے، تلواراں ہتھیار کوئی نہیں، بس نبی تا حکم ملے آئے، سارے جناب اکٹھے ہو گئے حضور دی بارگاہ دے اندر۔ جدوں تمام صحابہ کرام جانشار جنہ تک آواز پہنچی ہے، حضور دی بارگاہ دے اندر حاضر ہوئے نے، پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر جدوں حاضر ہوئے نے، پیراں وچ جتیاں کوئی نہیں، گل وچ قمیض کوئی نہیں، ہاتھ وچ تلوار کوئی نہیں۔ تیرے میرے نبی نے فرمایا، او میرے غلاموں، تسی جنگ کرنی ہے، تیار ہو؟ یا رسول اللہ، سونے آیا سی تیار ہاں۔
عجیب مجاہد نے جنہ کلو تلواراں ہی کوئی نہیں، جنہ کلو نیزے پھالے کوئی نہیں، جنہ دے پیریں جتیاں ہی کوئی نہیں، گلاں وچ کمیزاں کوئی نہیں۔ حضور نے فرمایا تواڈے کلو تلواراں کوئی نہیں نے، ہتھیار کوئی نہیں، کیا لڑو گے یا رسول اللہ؟ لڑاں گے۔ حضور نے فرمایا کھان پین دا سامان بھی کوئی نہیں، یا رسول اللہ کوئی بات نہیں، کچھ بھی نہ ہووے پھر بھی اسی لڑن واسطے تیار ہاں۔ اے سن اسلام والے، اے نبی دے فرما بردار سن، اے نہیں آکھیا یا رسول اللہ رک جاؤ اسی کوئی تیاری کر لویے، ٹھہر جاؤ تھوڑی دیر تو بعد چلاں گے، چلو کل نو ٹر پواں گے، پرسوں چلے جاواں گے، ہتھیار پورے کر لئیے، اور نہیں تا کم از کم کپڑے تے جتیاں ہونیاں چاہی دیاں نے، شدید گرمی ہے سجنا، رمضان المبارک دے دن مبارک نے، ایک جدوں قافلہ روانہ ہویا ہے سجنا، جدوں پیارے محبوب علیہ السلام اپنے مجاہدین دے نال خطاب فرما رہے نے اور جہاد دا جذبہ دیکھ رہے نے، میرے غلاموں تسی تیار ہو؟ یا رسول اللہ تیاراں، تھوڑا جہا نقشہ لئیے، جنہ دے پیراں میں جتیاں کوئی نہیں، گل وچ کمیزاں کوئی نہیں، سراں تے کپڑے کوئی نہیں، ہاتھ وچ تلواراں کوئی نہیں، اعلان ہو گیا جو کچھ بھی جس تے کولے او محمد کریم دی بارگاہ دے اندر پیش کرے، مجاہدین جہاد واسطے تیار نے۔ سجنا جدوں اعلان پہنچیا، عورتاں تک اعلان پہنچیا، ہر صحابی جد کو جو سی کو ٹوٹی تلوار لے کے آ رہے آئے، جو کچھ جس دے گھر دے اندر سی اپنی جناب والا لے کے آ رہے نے۔ ادھر حضور دے غلام وہ بھی دوڑیا آندا ہے، جناب ہاتھ باندھے دا مٹھی باندھے تے عرض کردہ یا رسول اللہ سونیا میں بھی اپنا سامان لے کے آ گیا۔ ہن زہر دے سر تے کوئی جناب والا سامان کوئی نہیں، ہاتھ وچ کوئی نہیں، خالی آ کے سونیا جو کچھ میرے کول لے کے آ گیا یا رسول اللہ تواڈی بارگاہ وچ لے کے آ گیا۔ حضور نے فرمایا کی لے کے آیا؟ مٹھ کھولی تے ایک کھجور، عرض کردہ یا رسول اللہ سونیا میرے گھر دے اندر ایک ہی کھجور سونیا جڑی لے کے آ گیا۔ مصطفیٰ کریم نے اعلان فرمایا میرے غلاموں چادر بچھا دیو، اس کھجور نو چادر تے رکھ دیو۔ جدوں چادر تے رکھی گئی نبی لجپال نے فرمایا او میرے غلاموں اے جذبہ ہے جس تے گھر ایک کھجور ہے اس نے بھی اللہ تے رسول دی بارگاہ وچ پیش کر دیتی ہے۔ اور اتھے مذاق نہیں اڑایا گیا کہ دیکھو یہی ایک سی بچی، وہ حالات ایسے سن سجنا، حالات ایسے سن، جذبہ ویکھو ایک کھجور بھی گھر وچ نہ رکھی حضور دی بارگاہ وچ پیش کر دیتی۔ جدوں خبر پہنچی عورتاں تک کہ مجاہدین جہاد واسطے جا رہے نے، محمد کریم دے غلام جہاد واسطے جا رہے نے، آقا دو عالم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر ایک عورت آ کے صحابی عرض کر دیا نے یا رسول اللہ سونیا میرا باپ کوئی نہیں فوت ہو گیا ہے، میرا خامند کوئی نہیں یا رسول اللہ جڑا میں جہاد تے بھیج دی فوت ہو گئے نے، میرا بھائی کوئی نہیں سونیا جڑا میں جہاد تے بھیج دی، میں کلی تنہا ہو رہتا سونیا اے میرا بچہ ہے 6 مہینیاں دا حضور دے قدماں تے رکھ دیتا، یا رسول اللہ اس نو جہاد واسطے قبول فرما لو۔ کتنے مہینے دا بچہ ہے؟ بولیے 6 مہینے دا بچہ ہے سونیا۔ تیرے میرے نبی لجپال نے فرمایا بی بی یہ جہاد دے دی عمر بڑی چھوٹی ہے، اتا اٹھ بھی نہیں سکدا، چل نہیں سکدا، تلوار نہیں اٹھا سکدا، لڑ نہیں سکدا۔ تے عرض کر دیا نے یا رسول اللہ سونیا اے مینوں بھی پتہ ہے لڑ نہیں سکدا، چل نہیں سکدا، سونیا مینوں پتہ ہے کافر تواڈے تے تیراں دے وار کرنگے، تواڈے خون دے دشمن نے سونیا تواڈے تے تلواراں دے وار کرنگے، میرا بیٹا لڑ تا نہیں سکدا، کوئی ایک تلوار یا تیر دا وار تا روکے گا، میں چاہنیاں میرا بیٹا محمد کریم تو قربان ہو جائے۔
اے اسلام والے نے اج تسی بھی بیٹے کینوں دیتے اج تسی بھی اپنے بیٹیاں کولوں پوچھ کے ویکھو تسی اپنے آپ کولوں پوچھو تسی میں اسلام نو کی دیتا ہے سجنا اسی تا او قوم آ جڑی نماز نہیں پڑھ سکدی اسی او قوم آ جڑی سبحان اللہ نہیں کہہ سکدی اسی او قوم آ جڑی سپارہ قرآن دا ایک ایت دی تلاوت نہیں کر سکدی اسی او قوم اپنے بچیاں نو مسجد نہیں لے آ سکدے تواڈے کولوں جہاد دی کی توقع کیتی جاندی ہے سجنا ویکھو نا لوگاں دا جذبہ جنہاں 6 مہینیاں دے بچے حضور دی بارگاہ دے اندر پیش کر دیتے یا رسول اللہ سونیا میں جاننی ہاں تلوار نہیں اٹھا سکدا لڑ نہیں سکدا لیکن کوئی دشمن وار کرے گا کوئی موزی تیر چلائے گا کوئی لانتی تیر مارے گا تلوار چلائے گا اے اگے ہو جائے گا انہوں اگے کر لیا جے کوئی تلوار دا وار رک جائے گا سونیا میرا بیٹا شہید ہو جائے گا میں بھی کہاں گی میرا بیٹا محمد تو قربان ہو گیا ہے اج سجنا آپاں بڑیاں قربانیاں دے کے بیٹھے ہیں ویکھو نا لوگاں دا جذبہ پھر جناب والے عورتاں بیٹھیاں گھراں دے اندر باتاں پیاں کر دیاں کوئی آخدی ہے میں اپنا باپ ٹور کے آئیاں جہاد واسطے کسی نے کیا میں اپنا بھائی تیار کیتا ہے جہاد واسطے حضور دی بارگاہ وچ گیا کسی بی بی نے کیا میں اپنا بیٹا بھیجے آئے کسی نے کیا میں گھر بھی حضور دی بارگاہ چ بھیج دیتا سجنوں باتاں پیاں ہوندیاں نے عورتاں ایک دوسری نال بات پیاں کر دیاں نے انہاں وچ ایک بی بی ہے جدی اولاد کوئی نہیں سجنا جدا خاوند کوئی نہیں باپ کوئی نہیں تنہا ہے آخری آئے افسوس کاش اج میرا باپ ہوندا میرا بھائی ہوندا میرا بیٹا ہوندا میری اولاد ہوندی میرا گھر والا ہوندا میں سجا کے تیار کر کے مصطفیٰ دی بارگاہ دے اندر پیش کر دی تاکہ اسلام دی سر بلندی واسطے نکل دے محمد کریم تو قربان ہو جاندے بی بی رو رہی ہے 2 کم سن چھوٹے بچے آ رہے ہیں جنہوں حضرت معاذ تے معوذ آخدے نے اے چھوٹے مجاہد نے میدان بدر دے اندر حضور دے جنہاں نے ابو جہل نو واصل جہنم کیتا ہے اے جناب والا بی بی رو رہی ہے اپنے مقدراں دے اتے رو رہی ہے کاش کہ اج میرا بھائی ہوندا توجہ میرے وال کاش میرا بھائی ہوندا میرا بیٹا ہوندا یا باپ ہوندا جدوں عورتاں کہن لگیاں میں بھائی نو ٹور کے آئیاں کوئی کہے بیٹا بھیج کے آئیاں کسی نے کہ اپنا گھر والا بھیج کے آئیاں تو جناب پھر حسرت پیدا ہوندی ہے کاش اج کوئی میرا بھی ہوندا جڑا محمد کریم تو قربان ہو جاندا سجنوں اے اسلام دی ابتدا تے پہلی جنگ مبارک کے پہلا غزوہ بدر اور ایڈی تھڑلے دی جناب والا کافراں نال مقابلہ ہو رہا ہے تھوڑے جا مسلمان جنہاں کولوں تلواراں ہی کوئی نہیں یا رسول اللہ سونیاں لڑاں گے میدان وچ اتر جاواں گے حضرت مقداد عرض کر دینے یا رسول اللہ سونیاں اسا بنی اسرائیل دے لوگاں طرح نہیں کران گے تسی حکم فرماؤ کچھ بھی کوئی نہیں کول اسی گھوڑے سمندر چ پا دیاں گے اے نہیں ایمان والے اسلام والے ٹھیک ہے آپ بھی مسلمان ہیں شرم آندی اپنے آپ کو مسلمان کہن لگے ہیں وہ بھی مسلمان ہے جڑا آج تک مسیح تے نہیں بڑا وہ بھی مسلمان ہے جنہیں زندگی وچ روزہ ہی نہیں رکھیا وہ بھی مسلمان ہے جس نے کدی کوئی نیکی دا کام والے پاسے منہ ہی نہیں کیتا تے اپنے آپ نے کہے میں مسلمان ہاں ہے نہیں مسلمان ایتھے نا مسجد واسطے جولی پھر دی نا 20 روپے کڈنے اوکھے ہو جاندے نے کنے 20 روپے کڈنے تے دوبارہ بندہ لگا ہے کر کے لگن گے گوریاں نال ویکھدے نے تے دینے کینوں نے مسجد نو اے اپنا جذبہ ہے قربان نہ جاواں جن نے بچے حضور دے قدماں تے رکھ دیتے یہ مرد دی بات نہیں ہے بی بی دی بات ہے جنہیں بچے رکھ دیتے نے معاذ حضرت معاذ معوذ آئے
अम्मा जी क्यों रो रही हो? असी तेरे बेटे हाँ, असी हुजूर दी बारगाह जाने जनाब चले गए। बीबी लैके सरकार दी बारगाह दे अंदर अर्ज कर दिया ने या रसूल अल्लाह सोने ऐ मेरे दो सिपाही ने। बीबी उमरां छोटियां ने, मां ने क्या नाना बेटा वापस नहीं आना, उथे शहीद हो जाना है, मुहम्मद करीम दे नाल रहना है। जनाब हुजूर ने फरमाया इन्हां नूं ले जाओ, इन्हां दियां उमरां छोटियां ने, लड़ नहीं सकदे। ते बच्चे अर्ज करदे ने या रसूल अल्लाह सोहणिया लड़ाइयां उमर दे नाल नहीं हुंदियां, लड़ाइयां जज्बे नाल हुंदियां ने। सोने सानू इजाजत दी जावे, मेहरबानी की जावे, असी नाल जाना है। उन्हां दोनों भाइयों दे विचों हुजूर ने बड़े नू रोक लिया, फरमाया चलो एक ले जाने आ, एदा कद भी माशाअल्लाह चंगा है, तलवार भी उठा सकदा है, लड़ भी सकदा है। जनाबे वाला जिस्म भी वावा भारा रखदा है, दूसरा छोटा है, कमजोर है। जनाबे वाला जदों हुजूर ने बात की, एदा कद छोटा है, उम्र थोड़ी है, ते अर्ज कर देने या रसूल अल्लाह सोनिया ए उमर अगर मेरा कद छोटा है, इन्हों मेरे बराबर खड़ा कर लो, पता चल जाएगा। और बिलाल सरकार ने क्यों साड़ी पमैश कर लवे, जदों कद ना पन लगे ने छोटा मुजाहिद अपनियां अड्डियां चक लियां, उंगलां दे भार ते आ गया है। या रसूल अल्लाह मैं जाना जरूर है जनाब दे नाल, तुहानू कलिया नहीं छोड़ना। अज तू मैं क्रिकेट बल्ला फड़ाया है, अज तू मैं हाकियां हथ विच दित्तियां ने, अज तू मैं जनाबे वाला 50,000 लख दा मोबाइल दिता है। आपां इस्लाम दिता ही नहीं है, आपां इन्हां दे गल विच यहूदी दी तलीम दा पट्टा पा दिता कि लगेगा ते कमाएगा, ये लगेगा नहीं ते खावांगे कित्थों। ओ सजनो देखो मुहम्मद अरबी दे गुलामां दे कमाल, किसे दियां नौकरियां नहीं ने, तलवारां कोल कोई नहीं, सवारियां कोल कोई नहीं, पैरे पाण वास्ते जुतियां कोई नहीं, गल विच पाण वास्ते कमीज़ां कोई नहीं। ते अल्लाह फरमा रहा है सोहणिया क़यामत तक बदर वालियां दा मकाम किसे नूं नहीं मिलना। सहाबा विचों जिहड़ा 313 दा मकाम है ना, किसे नूं भी नहीं मिलिया। ठीक है, सब तो पहले गज़वे च जिहड़े 313 सहाबा आए ने, इन्हां दी शान जिन्ने बड़े गज़वात होए ने, बड़ियां फतह कीतियां ने सहाबा ने, फरमाया जिहड़े बदर वाले ने इन्हां दा मुकाबला कोई नहीं कर सकदा। बदर वालियां दा बोलिए बोलिए, बदर वालियां दा मुकाबला कोई नहीं कर सकदा, बदर वालियां दे बराबर कोई नहीं हो सकदा, बदर वालियां जैसा नहीं हो सकदा। तुहानू समझ